تشریف لے آندے نیں جہانگیر حسرت صاحب، جناب جہانگیر حسرت صاحب۔ تاڑیاں بھائی تاڑیاں، جہانگیر حسرت صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہکے ہکے منڈھ چوں پھٹیاں لڑیاں تے ہر شاخ دسے ہریالی۔ بہت مہربانی، شکریہ اسد بھائی، شکریہ۔ تاڑیاں مار کے رہو، بڑی مہربانی سر۔ ہاں۔ مہربانی خان صاحب۔ شکریہ۔ کہ ہکے منڈھ چوں پھٹیاں لڑیاں تے ہر شاخ دسے ہریالی۔ پئے لوکی ویکھن امدے ہن دینہہ رات تے سال پسالی۔ اور بندے حسرت ہو حیران ویندن، ایڈی سن کرامات مثالی، جو سر نیزے تائیں اپڑا کے وی نہ کہیں نوں مڑنا خالی۔ بہت مہربانی۔ واہ، واہ، واہ۔ شکریہ۔ کیا بات ہے، بہت اچھا۔ شکریہ خان صاحب۔ جی ہکے ہکے مٹھ چوں پھٹیاں لڑیاں تے، مہربانی چاچا نصیب، شکریہ۔ ہکے مٹھ چوں پھٹیاں لڑیاں تے ہر شاخ دسے ہریالی۔ پئے لوکی ویکھن امدے ہن دینہہ رات تے سال پسالی۔ اور بندے حسرت ہو حیران ویندن، ایڈی سن کرامات مثالی، جو سر نیزے تائیں اپڑا کے وی نہ کہیں نوں مڑنا خالی۔ مہربانی۔ کہ بھئی اساں کربل دے ریتلے ٹبیاں تے بیٹھی بلبل بولے بولی۔ شکریہ آفتاب بھائی۔ کربل دے ریتلے ٹبیاں تے بیٹھی بلبل بولے بولی، ارمان معصوم جئے اصغر نوں دتی ماں نہ حسرت لولی۔ اور ایہو کیتس وین تے مر مک گئی نایاب بلبل بھولی، ترٹے سر قاسم کربل وچ بھری ہنجواں نال گھڑولی۔ شکریہ جی۔ کہ الحمدللہ وݨ گانجے دکھ ہن بݨ گئے خاک دی ڈھیری۔ اسے پاروں جبھ نوں پجدی نہیں کسے قیمت گھٹدی تیری۔ اور کرباناں دعوے جیندیاں جی ہوسی دھپ یا جکھڑ ہنیری، روح بمدی جمدی آ ویسی تیرے دیس تے حسرت میری۔ شکریہ۔ مجمع ہی بہوں ڈھلا جا۔ اچھا، اچھا۔ نہیں۔ چاچا وسیم، ہوئی چس تاں کائنا زندگی دی، خان صاحب، ہوئی چس تاں کائنا زندگی دی، ڈنگی تھوڑی دل ولچائی وطنا، پھٹ جگر دے تلیاں ہیٹھ لکا کے مسیں حسرت بھروں بچائی وطنا۔ اور دینہہ رات مسلسل رو رو کے آئے ویکھ لا حال ونجائی وطنا، او بندے مر گیاں پھٹدے سجناں توں، میں جیندیاں سجن کھڑائی وطنا۔ مہربانی۔ کہ آ جٹیے، آ جٹیے پینگھ ویراگاں دی، تینوں میلے ڈھوندا بیٹھاں، تیتھوں پھٹ کے تیریاں لونڈاں دے ہر سگن نوں لوندا بیٹھاں۔ اور تیرے تھیں دی کل وسنیک گواہ اے، ہنجو ہار پروندا بیٹھاں، کلا نپ کے چاکھڑی سدھراں دی میں حسرت روندا بیٹھاں۔ مہربانی۔